جی۔ جی بھائی جان فہد خان بلوچ اور مہر ساقی تلانہ صاحب، انہاں دے حکم تے کہ پورا ہوندا ہی نہیں اس دور دے وچ۔ جیہڑا جان کریندن بیلی، یا لڑ پون تاں ڈھیر شریکاں توں پریشان کریندن بیلی۔ ہووے بخت عدیل تے ملن دا نت احسان کریندن بیلی۔ غربت وچ مک گئے سانگیاں دا اعلان کریندن۔ کہ رلے جیون مرن دے وعدے کر کے۔ جی بابا جی، سنچری، سوا سنچری ہوتی۔ کہ رلے جیون مرن دے وعدے کر کے، ہک پھردیاں پل نوں لگا۔ یار رلے جیون مرن دے وعدے کر کے، ہک پھردیاں پل نوں لگا۔ میتھوں نکھڑ کے ڈھولیا دس تاں سہی، آئے دیس دے گل نوں لگا۔ میری سنگت دے باغ وچ کار تنا، انجے رب توں پھل نوں لگا۔ انج ڈریا میری غربت توں، ونج غیر دے گل نوں لگا۔ کہ تیرے مہر قاسمو، کہ تیرے شہر وچ جے میں بھل کے آواں، مینوں بیلیا جھڑکیا نہ کر۔ بھائی عصمت سنگلا صاحب، توجہ کریں کہ تیرے شہر وچ، او تیری راوی تے جے میں بھل کے آواں، مینوں بیلیا جھڑکیا نہ کر۔ جس گل توں میرا ہاں سڑدا ہے، اسے گل نوں رڑکیا نہ کر۔ ملک احمد نواز بھٹو صاحب، کہ جس گل توں میرا ہاں سڑدا ہے، اسے گل نوں رڑکیا نہ کر۔ اک گل تے یار کھلو گیا کر، کیتے قول توں تھڑکیا نہ کر۔ انج لون عدیل دے زخماں تے بے دردا چھڑکیا۔ جی جی، او بڑے حکم ہن، مقطع لائن تے جتھے پڑھنا اتھے میرا مشورہ ترٹ رہیا ہونا ہے۔ او پچھے رہن دے اک واری، مینوں پتہ۔ جی، ملازم حسین، ملازم کرپالوی دا حکم کہ منجی ان لئی اے نیویں غرضاں دی، انجے بہہ کے کھریاں گن لا۔ بھائی جان، کہ منجی ان لئی اے نیویں غرضاں دی، انجے بہہ کے کھریاں گن لے۔ اج یار جہاز تے ویندیاں پئیاں، ہنجو اکھیں چوں ٹریاں گن لے، ہنجو اکھیں چوں ٹریاں گن لے۔ بھائی جان، کہ اج یار جہاز تے ویندیاں پئیاں، ہنجو اکھیں چوں ٹریاں گن لے۔ مقتول دی آخری حسرت ہی، مارے جیہڑیاں چھریاں گن لے۔ جی بھائی جان، کہ میرے گل صدمات دا چولا ہویا، اتے ہوئے غربت دے بیڑے۔ کہ میرے گل صدمات دا چولا ہویا، اتے ہوئے غربت دے بیڑے۔ او مٹھی ہک دے بیلیاں ہوونیاں ہوئیاں، ہوئے وتیے دے چیڑے۔ تے چڑھے رہندے روح نوں ہر ویلے ہسڑاں دے سیک توں بھیڑے۔ اودے سجن عدیل سیلاب توں مکرے، دکھاں دے لے دن چپیڑے۔ بھائی جان، مینوں پتہ تساں انج کوئی نہیں بولنا، ہن میں تہانوں بلاواں۔ کہ کہیں ہور نوں لوندا سکدا وتنا ہے، میری سجن اڈیک اچ توں نہیں۔ یار کہیں ہور نوں لوندا سکدا وتنا ہے، میری سجن اڈیک اچ توں نہیں۔ میتھے توں مندا گلہ نوں کر سکدا، تیرے غلط یا ٹھیک اچ میں نہیں۔ ارشاد بھٹی صاحب، تیری سوچ اچ غیر عدیل پئے وسدے نے، تیری سوچ بریک اچ میں نہیں۔ تیرے سامنے جوگی ہن نہیں دسیا، تیرے ہتھ دی لیک اچ میں نہیں۔ کہ بھائی جان، اسی ذات دے پینے کوئی نہ سے، کاسہ آپ چوایا ای، چپ کر۔ راوی دی عوام، او پچھلے سال والے ہوتے، او میں عدیل ہاں، او بابے خیر شاہ دا میلہ ہے۔ یار، کیویں کر کے بیٹھے، کوئی تاڑی مارو۔ ماسٹر محمد رضی وال صاحب، کہ اسی ذات دے پینے کوئی نہ سے، کاسہ آپ چوایا ای، چپ کر۔ تے یار کسے وستی شاید آیا تے ماموں میرا حال ونجائے۔ چپ کر تے میرا دل اک ریت دی کوٹھی آ ٹھنڈا مار کے ڈھائے۔ چپ کر گلا زخم عادل نمانے دا موڑ آن دکھائے۔ بھائی جان، تیری جوہ تائیں جیہڑا لڑھ کے آیا ہے، میری اکھی دا سجن سیلاب ہے۔ بھائی جان، ہیلو بھائی جان، آ تہاڈے مگر کیا رولا ہے؟ یا اللہ دے بندیو۔ اچھا، مہمان ہیں جی۔ بھائی جان، کہ تائیں سجن وجود نوں ونگ پا گئے، تیرے عشق مروڑیاں نیں ہڈیاں۔ یار تائیں سجن وجود نوں ونگ پا گئے، تیرے عشق مروڑیاں نیں ہڈیاں۔ تھاں چھڈ کے تھاں تے نہیں آئیاں، سیٹ ہوئیاں جوڑیاں ہڈیاں۔ تے ایہو آکھ کے آخر کانیاں پیلیاں، اس دیگر موڑیاں ہڈیاں۔ لے صاحب عادل جو ہو گئیاں، ساڈے کان بے لوڑیاں ہڈیاں۔ جی، میرے دل ایس توں بعد تیری بھائی فرمائش۔ فاروق خان بلوچ صاحب، کہ ونگاں ہوون بھاویں شوق دیاں، تاں وی پائیے پوریاں کر کے۔ ندیم بھٹو صاحب، کہ ونگاں ہوون بھاویں شوق دیاں، تاں وی پائیے پوریاں کر کے۔ اج کل دیاں ہیراں رانجھیاں نوں کداں دیندیاں چوریاں کر کے۔ تے ہر سجن نوں لاڈ عادل کرائے، تھاں تھاں مزدوریاں کر کے۔ چلو سجن سجاکھے آ جاون، اکھیں میں دیاں موریاں۔ بھائی جان، آخری دوہڑا۔